واللہ يدعو إلى دار السلام اللہ نے سارا کچھ برباد کر کے جہنم سے سڑ دیا. زمین تو لے کے آسمان جنیاں نیکیاں لے کے آ جا. اللہ فرماندے نے وچ شرک نہ ہو، وچ رائی دے دانے دے برابر بھی شرک ہویا میں انہاں نیکیاں سمیت ہی جہنم سے سڑ دیا گا. زمین تو لے کے آسمان جنہیں گناہ لے کے آ جا وچ شرک نہ ہو، میں رب اپنی رحمت نال معاف کرن تے قادر. معراج دی رات اللہ نے نبی محترم نو 3 تحفے عطا کیتے. کنے تحفے؟ جڑا بول سکتا ہے ایک باری بولے کنے؟ 3 تحفے. نماز دا تحفہ، سورۃ البقرہ دی آخری 2 آیات، اور تیسرا تحفہ بھابیاں واسطے خاص ہے. فرمایا سنیا جیڑا تیرا امتی شرک دی گندگی تو بچ جائے گا میں رب انہوں جنت ضرور عطا کرا گا. دوسرا گناہ، جس گناہ دے ہوندیاں اللہ کریم کوئی عبادت قبول نہیں کرتا، وہ گناہ ہے قطع تعلقی. قطع تعلقی 3 دنوں تو زیادہ کسی عام مسلمان نال 3 دنوں تو زیادہ جھگڑا رکھنا، بول چال ختم کر دینا 3 دنوں تو زیادہ. شریعت نے 3 دن دیتے نے، انہاں 3 دنوں دے وچ اپنی میں مار لے، اپنا جھوٹا غرور تے تکبر بھن لے. ورنہ رب العالمین نے وارننگ دیتی ہے تو تہجد دا مؤذن بھی ہوئے، تہجد دا پکا نمازی بھی ہوئے، 5 ٹائم تکبیر اولا نال نماز پڑھن والا ہو، 50 سالاں دا امام ہوئے، 50 سالاں دا خطیب ہوئے، تیری داڑھی سینے نو کجڑ والی ہوئے، شلوار گٹیاں نو اچھی رکھدا ہوئے. اگر تو 3 دنوں تو زیادہ کسی بھی مسلمان نہ لڑے جھگڑے اپنے دل نو صاف نہیں کیتا، اپنی عبادت دی فکر کر لے. اگر رمضان آ رہے میں جتھے بھی جا رہے ہیں بڑی ہمدردی نال عبادت کر رہے ہیں. اللہ دا واسطہ جے اپنی عبادتاں بچاؤ. 12-13 گھنٹیاں دا روزہ بھوک پیاس گرمی برداشت کرن دے باوجود اللہ اگر اس روزے نو ویکھے ہی نہ، جڑا روزہ جس دے بارے اللہ فرماندے نے میرے واسطے وے اندا اجر فرشتے لکھ ہی نہیں سکتے، میں ہی اجر عطا کراں. اللہ قبول ہی نہ کرے. آمینہ دے لال محمد رسول اللہ تھوڑی جی کو کٹ کر کے گین کھو دے لگ جائے. درود پاک پڑھیے سارے جا کے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں حضرات دی وقار درہ غور کرو. حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والوں، میرے نبی کریم علیہ السلام دیگا بیویاں نو ماما مننے والوں، اللہ دے نبی پاک دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والوں، مسلمانوں رب کائنات فرماندے نے شرک کرنے والا بے ایمان جنیاں مرضی نیکیاں کر لے رب کائنات ان کی کوئی عبادت قبول نہیں کرتا. اوے وہابیو قطع تعلقی کرنے والا بے ایمان 3 دنوں تو زیادہ کسی عام مسلمان نہ لڑے، کسی نمازی نہ لڑے، محلے دار نہ لڑے، اللہ ان کی عبادت قبول نہیں کرتا. مسلمانوں جڑا عام مسلمان نہ لڑے اللہ ان کی عبادت قبول نہیں کرتا. تے جڑا بے ایمان اپنی ماں نہ لڑے، جڑا بے ایمان اپنے باپ نہ لڑے، جڑا بے ایمان اپنی بہناں نہ لڑے، اپنے بھراواں نہ لڑے، اوے لوگوں اپنے تایا چاچیاں نو شریکا کہہ کے بلاندے، اپنے دادیاں نو شریکا کہہ کے بلاندے، اپنے نانکیاں نو شریکا کہہ کے بلاندے. اس بندے دیاں نمازاں دا کی پڑے گا، اودیاں روزیاں دا کی پڑے گا، اودیاں تہجداں دا کی پڑے گا، اودیاں تلاوتاں دا کی پڑے گا، اودے صدقے خیرات دا کی پڑے گا. کیونکہ نبی محترم فرماندے نے جمعرات تے سوار دا دن اللہ دی بارگاہ دے اندر
پیش کیتا جاندے جڑیاں حجاں تے عمرہ نو پیش کیتا جاندے جڑی تلاوت نو پیش کیتا جاندے جڑے صدقے خیرات نو پیش کیتا جاندے بات مختصر چھوٹی تو چھوٹی نیکی چھوٹے تو چھوٹا گناہ بڑی تو بڑی نیکی بڑے تو بڑا گناہ اللہ دی بارگاہ اندر پیش کیتا جاندے او لوگو اللہ صفت بخطینا نمازہ بیندہ ہی نہیں اللہ دے روح دے بیندہ ہی نہیں اللہ دینا تلاوتہ بیندہ ہی نہیں اللہ دا خرچ کرنا بیندہ ہی نہیں اللہ دے جلسے کروانا جلسے سننا مسجدہ آباد کرنا بیندہ ہی نہیں جنا دینا تو زیادہ کسی عام مسلمان نہ قطع دل کی رکھ دے حضرت محمد اللہ دا واسطہ جے پڑھو صلی اللہ علیہ وسلم میرے نبی کریم نے فرمایا ان لوگوں رب کائنات نے قرآن کریم میں اندر کئی مقامات صلہ رحمی دا حکم دیتے ہیں اللہ نے قضا تل کی لعنت تو بچن دا حکم دیتے ہیں آئیے ذرا غور کیجئے صلہ رحمی دے حوالے نال چند گزارشات رحم رشتے کو کہیں دے رحم رشتے کو کہیں دے پھر سنے رحم رشتے کو کہیں دے کہ لفظ رحم اللہ رحمان وچوں یعنی اللہ دے نام دے وچوں لفظ رحمان اللہ دے نبی فرماتے رہے صحیح مسلم کی حدیث پاک فرمایا لوگو اللہ دے عرش نہ لٹکے رشتہ اللہ دے عرش نہ لٹکے رحم دے مسلسل دعاواں کر دے اللہ دے حکم نال دعاواں کر دے اللہ جڑا مینوں جوڑ دے اونوں جوڑ دے اللہ جڑا مینوں جوڑ دے اونوں جوڑ دے جڑا مینوں توڑ دے اللہ نوں توڑ دے اللہ جڑا رشتہ داریاں توڑ دے جڑا عزیز و قارب نوں شریکاں کہہ دے جڑا خون دے رشتیاں نوں پھاڑ دے اللہ اس بے ایمان نوں پھاڑ کے رکھ دے او لوگو میرے نبی کریم نال پیار کرنے والوں اللہ کے نبی فرماتے ہیں کہ شفق میں دا دل کر دے اللہ میری عمر اندر برکتہ پا دے اللہ میری زندگی اندر برکتہ پا دے اللہ میرے مال چ برکتہ پا دے اس بندے نو چاہیے صلہ رحمی کریا کرے رشتے داریاں جوڑیا کرے تعلق نبھایا کرے اللہ اکبر اللہ نکیاں نکیاں گلاں تے لڑیا نہ کرے نکیاں نکیاں گلاں تے جھگڑیا نہ کرے نکیاں نکیاں گلاں تے قطع تلقی نہ کریا کرے اللہ کے نبی دا کلمہ پڑھنے والوں اوے لوگو اللہ بھی قسم بہت آ جائیے قطع تلقی دی لعنت تو بچ جائیے اتنے میرے نبی پاک نے فرمایا تینا دینا تو زیادہ قطع تلقی کرنے والا اللہ کی عبادت قبول نہیں کرتا آئیے رمضان دا مہینہ رہے اللہ دی رات دا ٹائم ہے تسی آسمان دنیا تے آئے ہو اللہ تینو تیری عزت دا واسطہ رمضان دا قیام کرن دی توفیق عطا فرما اللہ روزے رکھن دی توفیق عطا فرما اللہ رمضان چ بیت اللہ دا حج نصیب فرما تسی کہنا رمضان چ حج جی فرمایا جڑا رمضان دا عمرہ کر دے انجیے جویں انہیں آخری پیغمبر دے نال رل کے حج کیتا ہے اللہ رمضان اندر عمرے دی توفیق عطا فرما اونچی کہہ دیو آمین کروان والا کون ہے تسی جیباں ویکھ کے آمین کہندے ہووگے مولوی ایڈی وڈی دعا پیا کرنا ہے گلے خالی نے بھائی عمران دی حکومت ہے کھان نو لبدا نہیں تو عمرہ کروان نے او بھی رمضان کروان والا کون ہے سجا چوکے غیرت نہ بولو کروان والا کون ہے اللہ تے پھر اللہ کو امید رکھو ادھی رات دا ٹائم ہے اللہ سانو رمضان چ بیت اللہ دا طواف نصیب فرما کچھ کہہ دیو آمین اللہ مدت گزری یہ سکھدیاں نو جوگی سہنگ پڑھانے تو جی کر دے تیرے کر دے دوالے نٹھ نٹھ کے تیرے کر دے دوالے نٹھ نٹھ کے میرا پھیری نہ پانے تو جی کر دے تیرا کر بیکھا تیرا در بیکھا تیرے در وچ رکھ رکھ سارے بیکھا
سبحان اللہ. رمضان آ رہے اللہ دے پیغمبر فرمانے رمضان کے اندر ایک رات ہے کیڑی جس رات کو لیلۃ القدر کیا جاندے اللہ کے نبی علیہ السلام فرماندے نے لوگو جڑا بندہ لیلۃ القدر دی عبادت کر دے اللہ کریم 1000 مہینے دی عبادت دا ثواب دے دے 1000 مہینے دی قبولیت والی عبادت دا ثواب اللہ 84 سال 4 مہینے دی عبادت دا ثواب دے دے. جبریل امین نازل ہوندے نے بڑے بڑے فیصلے کیتے جاندے نے. اے لیلۃ القدر دی رات جنوں لیلہ مبارکہ بھی آکھیا گیا ہے او لوگو اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ اس رات اللہ کولوں معافی منگ دے وڈے تو وڈا گناہگار توبہ کر دے اللہ اس نوں معاف کر دیندا ہے. اوے زانی معافی منگے اللہ معاف کر دیندا ہے. چور معافی منگے اللہ معاف کر دیندا ہے. شرابی معافی منگے اللہ معاف کر دیندا ہے. زانی معافی منگے اللہ معاف کر دیندا ہے. ریاکار معافی منگے اللہ معاف کر دیندا ہے. بدکار معافی منگے اللہ معاف کر دیندا ہے. سیاکار معافی منگے اللہ معاف کر دیندا ہے. او لوگو بڑے تو بڑا گناہگار معافی منگے اللہ معاف کر دیندا ہے. پر دو قسم دے بدبخت ایسے نے جنہاں نوں اللہ لیلۃ القدر دی رات بھی معاف نہیں کردا. ایک مشرک ہے دوجا قطع تلقی کرنے والا قطع تلقی کرنے والا. تیناں دنوں تو زیادہ جڑا کسی مسلمان دے بارے دل وچ بغض تے کینہ رکھ دے کلام نہیں کرتا سلام دعا نہیں رکھدا پاویں مسجد دا مولوی ہوے پاویں مقتدی ہوے. اور یہ لعنت عام تے عام نے جنہاں نوں اللہ نے نبی دے منبر دا وارث بنایا ہے انہاں دے گھر بھی اس لعنت تو محفوظ نہیں. خدا دی قسم لوکاں نوں زور لا لا کے دعوت دین دین والے 6 مہینے ہو گئے نے سگے بھرا نوں نہیں بلایا ہے جی 6 مہینے ہو گئے نے ماں نوں نہیں بلایا جی میرے نال صحیح سلوک نہیں کرتی. تو ویریا جامی کسی اور گھر پینا سی تیرے نال جو صحیح سلوک نہیں کرتی. ماں ہوے ماں ہوے تے پتر نال صحیح سلوک نہ کرے جی چھوٹے نال بہتا کر دی یا وڈے نال بہتا کر دی. یہ فطرت دی بات ہے. کسی پتر نال پیار بہتا ہوندا ہے کسی نال تھوڑا ہوندا ہے. دلاں تے اختیار اچھی بولو اللہ دا. ماں اوے ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھاں نہیں. ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھاں نہیں. اوے انہوں پوچھو جن دے سر تے ماں نہیں. رب قادر کریم رحیم سا کوئی رحیم نہیں. واللہ پاک ورگا پاک رب تو ساری کائنات اندر وہ دوجا کوئی نہیں دے. نبی پاک ورگا دنیا داری دے سارے رشتیاں وچوں کوئی رشتہ نہیں مانگے. ساتھ ورگا وہ پتر پاویں زمانے دا ولی ہوے نہیں دے ماں دے پیراں دی خاک ورگا دو جگ اندر. جی تو سکھ جانے دسا عمل میں کر تو کی لیا کر جس حال اندر ماں ہو راضی اسے حال دے وچ تو جی لیا کر. اونچا بولنا ماں تو بول بیٹھی ماں سامنے لبانوں سی لیا کر. جدو تینوں سکون دی لوڑ ہوے وہ پیر دھو کے ماں دے پی لیا کر. گود ماں دی ادھر سجا پہلی جتھوں زندگی دا نسب العین بن دے. جتھوں ابو بکر عمر عثمان بن دے. جتھوں علی تے پاک حسنین بن دے. وہ ماں ہوے تے سیدہ فاطمہ ورگی میرے پتر بھی سید حسین بن دے.
جنہوں اپنی ماں نال پیار محبت نہ بولو ماں دے پیار تے دکھلاوا ہے بے تیرا بھی پیار کرے دکھلاوا آ سکتا ہے مولوی پیار کرے دکھلاوا آ سکتا ہے تیری بیوی پیار کرے دکھلاوا آ سکتا ہے تیریاں پہنا پیار کرن دکھلاوا آ سکتا ہے تیری اولاد پیار کرے دکھلاوا آ سکتا ہے توجہ میرے بار کرے آخری جملے میرے آخری جملے اللہ بھی قسمیں ماں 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 دی ممتا دا یارو ہے پیار ایسا جدے وچ دکھلاوے دی بات کوئی نہیں بات رب رسول دی ذات نانو اچھی ماں دی ذات نانو ذات کوئی نہیں ماں ورگی کوئی جگ دے ٹھنڈی چھان نہیں وہی انہوں پوچھو جنہیں جب دینے مانو ویکھے آئی نہیں انہوں پوچھو جنہیں سر دے ماں نہیں کل دور چلی جائے گی ایک ایمان اپنے باپ نہ لڑے مرلیاں دی وجہ تو لڑے قلیاں دی وجہ تو لڑے ایک پلاڑ دی وجہ تو لڑے اہلی ابے نے زمین ونڈیے تے میرا حق مار کے ابا حق مار کے جن دی زمین حق مار کے ہے جی پراوانوں نہیں بلاندا وہ کیوں نہیں بلاندا جی پراواں نے نجائز کی تھی میری جگہ تے قبضہ کر کے میں کہ عدالت جا عدالت نہیں جانا میں کہ اگر صلح کر لے اللہ دی عدالت چاہ دے قیامت والے دن اللہ فرمانے نے فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ تو مرلیاں نو رونے اللہ فرمانے نے ایک گیٹھ بھی قبضہ کیتا ہویا میں 7 زمینہ دا 7 آسمانہ دا توک بنا کے دے گلے چ پا دیاں گا اللہ دی عدالت چ اندر دی میں نہیں ماردا ہے جی اندر دا نمرود فرعون چکن نہیں دیندا ہو میں چکا میں 50 مرلیوں دا مالک میں کی میں 10 مربع 10 چ میں 100 مربع 1000 مربع کنی کی جائیداد ارباں خرباں اللہ نے انہاں دی میں پن دیتی ہے جنہاں دے خزانے دیاں چابیاں اونٹاں دیاں لمیاں کتاراں لے کے تریا کر دیا ایک مچھر لایا ایک مچھر اللہ نے نمرود دے نک چواڑے جنہ چکر رات نو جتیاں نہیں کھاندا نیند انہیں میں ہائے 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 میں والا تے اللہ نو پسند ہی نہیں تکبر غرور اللہ فرماندے نے تکبر میری چاہتا تے جڑا میں چ ماریا ہوں میں جاواں دے گھر میں مردا مر جاواں گا انہاں منگنی توڑی تے توڑی کیوں ہے قطع تلکی دیا دلیلاں دیکھو بابیو اللہ دا واسطہ جے توحید دی نعمت لب گئی ہے تے سنبھالو قطع تلکی دیا دلیلاں میں تھی نہیں منگنی کی تھی انہیں منگنی توڑ دی میں آکھیا جڑا ادھر بڑھے گا ساڑھے لو مر گیا جڑا ساڑھیا لائے گا انہوں لو مر گیا واہ ہر سال بیت اللہ دا طواف کر دے پر یہ دل ایڈا ہی کالا بھی طواف نہ بھی صاف نہیں ہوتا جی ساڈا تے مرن جی نہیں ختم ہے کیوں انہاں رشتہ توڑ دیتا ہے اوے صحابہ کرام صحابہ ہر وقت صحابہ دی منگنی نہیں تو منگنی ٹوٹن دی گل کرنے طلاقاں یعنی طلاقاں پر خدا دی قسم اللہ قطع تلکی دی اجازت اللہ فرماندے نے حلال چیزاں چوں سب نالوں ناپسندیدہ چیز مینوں طلاق ہے پر طلاق بھی ہو جائے تے اللہ قطع تلکی دی اجازت اور تسی قطع تلکی طلاق تو آئے تیری تے میری ماں سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اوے مومنہ دی ماں ساری کائنات دی عورتاں دی سردار عائشہ جن
کے بستر کے قرآن آوے عائشہ میرے نبی دی محبوبہ عائشہ صدیق دی بیٹی عائشہ آمینہ دلال دی سبنا نو پیاری بیوی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ جن دی شان اندر 18 امی عائشہ سے تو مطلع گئی تلان والا کون ہے قزن حضرت ابو بکر صدیق کا بھتیجا حضرت مصطح رضی اللہ تعالی عنہ اس پروپیگنڈے سے شامل ہے ہائے اوے بیٹیاں والے ہو بیٹی دی عظمت تے تقریر ہوئے نا جنہوں اللہ نے بیٹی نہیں بھی دیتی وہ بھی رودا ہوں ہے یہ مسئلہ ہی ایسا ہے تھی نالوں ود کے انسان کو حساس چیز کوئی نہیں ہوتی بیٹی ہائے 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 صدیق اکبر غصے دے اندر آ گئے تے غصے دے اندر قسم چک لئی اللہ دی قسم اور مصطح تیرا راشن محمد اج تو بعد تینوں خرچہ نہیں دینا تیرے نال میری قطع تعلقی اللہ نے قرآن نازل فرمایا صدیق ظلم نے بڑا بڑا کیتا ہے زیادتی نے بڑی بڑی کیتی ہے پر میں اللہ قطع تعلقی دی اجازت صدیق نو اجازت جنہاں جیباں جنت نہ بھریاں جنت دے ٹکٹاں نال بھریاں پئیاں ہیں جی صدیق نو اجازت نہیں مولوی نو اجازت ہے مولوی نو اجازت جنہاں مردی چولا ماردا پھر مولوی دی خیر ہے کو تواڈے جمائی دلال جڑا ایک قطع تلقی دی دلیل دے ایک خدا دی قسم اللہ نے کسے صورت بھی خون دے رشتیاں نو ٹوٹن دی اجازت نہیں دی ایتھے کی ہے آندا گڈی لے آنی ہے نویں بھائی ماڈل لے آ کے گلی چ کھلار کے ہارن مارنے نے شریکاں نو پتہ لگے او شریک کیڑے تائے دا پتر چاچے دا پتر شریک کیڑے نے ماسی دے پتر ہائے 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 کوئی کافر شریک نہیں بنایا کوئی سکھ ہندو عیسائی یہودی شریک نہیں خون دے رشتے جنہ رشتیاں اللہ نے نجات رکھی نجات خدا دی قسم نجات فرمایا جڑا صلہ رحمی کر دے اللہ ان دے مال چ بھی برکتاں پاندے ان دی جان چ بھی برکتاں پاندے ہیں جی ماسی دے پتر شریکاں جس ماسی دے بارے اللہ دے نبی علیہ السلام دا یار میرے نبی کو آیا آگے اندے سنیا بڑے گناہ کیتے نے اللہ دے نبی کوئی عمل دسو اللہ میری زندگی دے پچھلے گناہ معاف کر دے فرمایا تیری ماں زندہ ہے اللہ دے نبی ماں کوئی نہیں ماں ٹر گئی باپ مرے وہ سر ننگا ہوئے ویر مرن وہ کنڈ خالی ماں مرے وہ محمد بخشا اب کون کرے سونیا میری ماں کوئی نہیں فرمایا تیری ماں دی بہن تیری ماسی زندہ ہے آنٹی خالہ جی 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 سونیا ماسی زندہ ہے فرمایا جا کر چلا جا اپنی ماسی دی خدمت کر لے اللہ تیری زندگی دے پچھلے گناہ اچھی بولو اتنے ماسی دی خدمت کی تیاں گناہ معاف ہوں دینے اللہ شریک ہے انہیں انکاری صاحب گلاں کرنیاں بڑیاں سوکھیاں نے میرے تے ظلم ہوئے بڑے نے اچھا کنے کو ظلم ہوئے نے چودھری صاحب جی بڑیاں زیادتیاں ہوئی میرے نبی نال بہتیاں تیری پرسنالٹی تیری شخصیت تیری عزت تیرا مقام نعوذ باللہ آخری پیغمبر نالوں زیادہ ہے جی اللہ دے نبی تے کیڑا ظلم ہے جڑا میرے نبی تے نہیں ہویا میرے نبی تے گندیاں ہوٹلیاں سٹیاں گئیاں نبی پاک دے گلے دے اندر کپڑا ڈال کے باٹے چڑھائے گئے نبی نے ابو بکر نو حرم دے شین اندر اللہ چہرے تے جوتے مارے گئے نبی پاک دی اللہ اکبر اللہ بیٹی دے پیٹ چ نیزہ ماریا گیا میرے نبی علیہ السلام نو مکیوں نکال دیتا گیا حضرت سمیہ دیاں لتاں اونٹھاں نال بن کے مشرق تے مغرب وال دوڑا دیتا گیا شرمگاہ چ نیزہ ماریا جسم دے دو ٹکڑے
بلال نو تک میرے تے لٹایا گیا. اتنے ظلم انیاں زیادتیاں. آخری بات میرا سلام. اللہ دے نبی مکہ پہنچ رہے نے. اذا جاء نصر اللہ والفتح. ہے جی 10,000 کا لشکر تلواراں چمک رہی ہیں, نیزے لہرائے جا رہے ہیں. آمینہ دلال نے کالے رنگ دی پگڑی بنی ہوئی ہے. تے کوئی کہندے میں باپ دا بدلہ لینا ہے, کوئی کہندے میں ماں دا بدلہ لینا ہے, کوئی کہندے میں بھرا دا بدلہ لینا ہے, کوئی کہندے میں پتر دا بدلہ لینا ہے. اللہ دے نبی فرماندے نے بیلیو انج نہیں کہنا. جڑا حرم دے سین اندر چلا جاوے اونوں کچھ نہیں کہنا, بزرگاں نوں کچھ نہیں کہنا. جڑا ابو سفیان دے گھر وڑ جاوے اونوں کچھ نہیں کہنا, بچیاں نوں کچھ نہیں کہنا, بیبیاں نوں کچھ نہیں کہنا. سونیا انجی کہہ دیو کسی نوں کچھ نہیں کہنا. فرمایا انجی سمجھو. اے ویکھیو ظلم. اللہ دے نبی کول ہندا آئی ہے, ہندا میرے نبی دے چچا حمزہ دا کلیجہ چبان والی. اللہ دے نبی پاک دے چچا حمزہ دی لاش دا مسئلہ کرنے والی. نبی پاک علیہ السلام دے چچا دے ناک نو کٹن والی, کان نو کٹن والی, انگلیاں کٹن والی, اللہ ہاتھ پیر وکھرے وکھرے کرنے والی حضرت ہندایاں نے ایک باری میرے نبی نو آ کے آکھیا سونیا مینوں معاف کر دے. اللہ دے نبی نے کیا کہ نہیں کرنا. کیوں بھئی؟ فرمایا جا معاف کیتا. وحشی بن حرب آیا, سونیا معاف کر دیو. اللہ دے نبی فرماندے نے سامنے نہ آیا کر, میں تینوں ہی معاف کیتا. اج کیڑا کیڑا اللہ دی گھر چ وعدہ کردا ہے بھی اسی قطع تلکی دی لعنت تے لعنت بھیجنی ہے تے انشاءاللہ صلہ رحمی کرنی. سجا چکو, ایمانی غیرت جگا کے چکو, ہر اہل توحید نال پیار کرنا ہے. کہو انشاءاللہ. بلند آواز نال سینے دا زور لا کے کہو انشاءاللہ. جنہوں اللہ نے توحید دی نعمت دیتی ہے گناہگار بھی ہوگے اندر محبت کرنی ہے. اللہ کریم جو بیان کی عمل دی توفیق عطا فرما. دوران گفتگو اللہ کو غلطی ہوگی تو معاف کر دے. وآخر دعوانا الحمدللہ.